بسم اللہ الرحمن الرحیم بعظمت بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ورزقتوا وتمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد الہی ذکر پاک قبول و منظور فرما آمین دی زحمت سارے کرو میرا مالک و خالق اللہ بانیان مجلس دی توفیقات خیر اضافہ فرما انہاں دے جتنے بھی مرحومین اس در فانی تو چلے گئے سب دے درجات بلند فرما میرا مالک و خالق اللہ موت دے حملے تو پہلے کربلا و شام دا دیدار نصیب فرما دعا دی قبولیت دی خاطر باواز بلند صلوات اللہم صلی علی جتنی جس دے دل تڑپ ہے زیارت محمد و اہل بیت محمد واسطے اتنی بلند صلوات اللہم صلی علی اجازت ہے جی بات شروع کریے کوئی لمبی چوڑی مجلس میں نہیں پڑھنی میرے بعد مقتل دے حوالے نال بہت ہی پیارا نام جناب رضوان حیدر قیامت صاحب تشریف فرما رسول اللہ دے گھر دیاں 108 مستوراں شام کھا گئی جنہ بندیاں دی اجے تک ہائے نہیں نکلی وطن تو ٹورے تقریباً 250 ماہ ملائی 70 دا او اٹھا جس تے علی اکبر دی جان دا سامان آئی 55 او اٹھائی جس تے علی اکبر دی بہن دا داج آئی جدہ کربلا اچ ٹورے تا 53 ماہ ملائی جڑا باقی آئی ازادارو لوٹ چ لٹی گیا جڑا کربلا چٹورے تا 53 آئی جڑا واپس ولن لگن تا 3 ماہ ملان ازادارو تاریخ خون رو کے پیا دیئے 50 ماہ مل شام دیا گلیاں کھا گئیں اللہ تیری ہائے قبول کرے اللہ تیری ہائے قبول کرے ازاداران امام علی مقام بشیر جدہ مہار نپیے نا محمل دی تو امام فرمایا بشیر ذرا مہار من دے پہلے من 10 اجرت کے لیسے بشیر ہاتھ بن کے پیادہ مولا اتنا کافی ہے کہ میں علی دی دی دے محمل دی مہار پہنا مولا میرے تے کرم فرماؤ امام فرمایا بشیر جے میں کربلا تو شام تائیں لائیں آیا نا تو میں واپس مدینے بھی لے کے جا سکتا تمہیں دسا کیا اجرت لیسے ہیں ہاتھ بن کے پیادہ ہے مولا من کوئی ایو شے عطا کر من اپنے بابے دا رومن دے کوئی ایسی شے دس کہ میری سامنے آوے تو میں رومن لگ پواں عزدارو میرے امام ٹرے پہلے محمل کل و دوسرے کل و جدد تیسرے محمل کل آئیں نا تے میرے امام رو کے پہ آدھیں اما رباب کوئی علی اصغر دا لوٹا لا چولا ملے آئی ہے اما چولا دے نا میں اس نو اجرت دے ماں ازاداران امام علی مقام ترائے محمل جمعہ دا روز 8 ربیع الاول آئی جدہ بشیر مدینے دے بازار چاہ کے اعلان کیتا لوگو مدینے دے سردار والا ہے اے اعلان ہر کہیں سنیا پر جی میں محمد حنفیہ ابن علی سنیا انج کسے نہیں سنیا جدہ اعلان ہویا کہ علی دی دھی بھرا مرا کے والا آئیے تو 3 ہاشمی جوان ایک حضرت عبداللہ ابن جعفر تیار
ایک عبیداللہ ابن عباس المالے دا بیٹا، ایک سرکار محمد حنفیہ ابن علی، دربار بند ہو گئے، بازار بند ہو گئے، اور اس گھر چوں دو بیبیاں باہر آئیاں، ایک سین ام البنین المالے دی ماں، بئی سین صغرا علی اکبر دی بھائن، ازاداران امام علی مقام، قافلہ ٹرے ہویا، پردے دا انتظام، تہذیب یافتہ عورتاں نے نہ دو بیبیاں دا پردہ بنایا، قافلہ ٹرے ہویا، صغرا ایک قدم چیندی گے، مدینے دیاں عورتاں درود پڑھ دیا نا، ہائے او زینب تیری قسمت جدہ تو قدم چیندیاں ہے، تیرے شام والیاں پتھر مرے، اللہ تیری ہائے قبول کرے، کردہ تیاری بس پہلا مہنی تھائیں، تیرے شام والیاں پتھر مرے دیا، مدینے دے بارو قافلہ پہنچے ہے، سرکار محمد حنفیہ دی نظر پہ فرمایا بیٹا صغرا، جی چاچا قدم روکو، اما ام البنین تھوڑی زحمت فرماؤ، فرمایا بیٹا خیر ہے، فرمایا لگ دے ان کسے نہیں دسیا، لگ دے کوئی دور دا مسافر ہے، میری سینڈ فرمایا چاچا کون، ہولے ہولے آواز آیا تیرے راہ تے کوئی اجنبی ہے، اجنبی دا نام آیا، میری سینڈ تھوڑا جا پردہ ہٹا کے وہ گل کیتی ہے، اشیاں دے جگر پھٹ گئے، بی بی آدھی ہے چاچا جدو دا بابا ٹورے آئے میں تیرے کل کچھ نہیں منگیا، آج منگ دیاں ہے جیڑا راہ تے بیٹھا ہے ان اٹھے آئے صحیح پر مرے آئے نہیں، فرمایا کیوں آواز آندہ ہے جدہ دی کانڈل ویکھاں تے میں سجاد دے بھول کھوں، چاچا میں انتظار کرے نیاں، گھوڑا دوڑایا محمد حنفیہ ابن علی، لتھا نہیں علی دا پتر، کنڈ مگر گھوڑا روکیس، اے وال چٹی داڑھی نظر پیان دی آئی، کیوں چونکہ جڑا توک آئی نا توک ان لوہے دے کل لگے ہویا، اتھو جڑی رات باندھی آئی ان دے نال پیو دی داڑھی سفید ہو گئی، تے جڑی اتھو باندھی آئی ان دے نال باکر دے وال سفید ہو گئے، کوئی جو پوچھے 5 سالان دا امام ضعیف کی میں ہویا، ازاداران امام علی مقام، میرے مرشد ددان، ازاداران امام علی مقام محمد حنفیہ ابن علی، رکاب تے زور دے کیا السلام علیکہ یا ایوہ الضعیف، بلڑا میرا سلام ہوئی، رات ود پئیے سر چاکیا دے علی دلال، میرا اسلام ہوئے، محمد آدن مومن لگ دے میں بھی جان دے، میرے بابے نو بھی جان دے، سجاد آدن تین کون نہیں جان دا، تو بھی بڑا تیرا بابا بڑا، تو امیر دا پتر ہے میں غریب دا پتر ہاں، میں تیری منت کرے نا اے رستہ چھوڑ لے دا ہوگا، امام فرمے دینا اٹھا، زندگی جو پہلی ویرے، آج میں اپنی مرضی نال بیٹھا، نہیں تھا جتے باندھایا ہے، میں کدی اکبر دا قاتل مریندا، کدی اونو محمد دا قاتل مریندا، محمد دے ناروا میرے نال سجاد دی بہن، سیدہ دے ناروا میرے نال عباس دی بہن، سجاد رات رو گیا دے میری اکبر کمار، ہو تروڑ گیا ہے میرا ہو گیا چما، تبائے بازار چٹڑا، ہائے بھوپیاں دا گیا جگار سجاد دا کھایا، رات رنت رو گیا دے ڈٹھی ماں ٹر دیا، او بے غیر داوے جا گیا یکھیاں رنگا، بدلائے ڈٹھے نچ دے قاتلہ، او ماتمیاں او جڑا پتہ لگ گیا ہے جو سجا دے، میری زین رو گیا دیئے کہ گل دا جواب دے، او جیڑی دوکتے رو دیئے او امار بابیا، آوازاں دے امار بابیا، بی بی رو گیا دیئے کیوں خالیے جھولیا، او میری امڑی دی میرا کہنے گیا یسا، غر ویرے جیڑی پیو دے سینے